شک نہ کر صحابت حق جاریاں. محمود نے کیمرہ لایا ایم ایس والا, اے تہاڈا پیغام ریکارڈ ہو رہا ہے, دنیا تے جانے گواہی پاؤ, پوری گواہی پاؤ. شک نہ کر صحابت ایک اللہ وابیاں دا مسئلہ نہیں, دیوبندیاں دا بھی مسئلہ ہے, بریلویاں دا بھی مسئلہ ہے, ہر ایک لے حدیث اہل سنت دا مسئلہ ہے. شک نہ کر صحابت ماشاءاللہ اللہ تواڈی محبت قبول فرمائے. شک نہ کر صحابت حق چار یار گن, سونے کملی والد اے سونے رشتہ دار, رو کماؤ بینکم پڑھ درا قرآن وچ ایڈی شان والے آندے. شک نہ کر ایمان وچ ایڈی شان والے آندے, شک نہ کر ایمان وچ. 23 سال نال مصطفیٰ دے گئے گزارے ہیں, اوے 23 سال نال مصطفیٰ دے گئے گزار گن, سونے کملی والد اور سونے رشتہ دار گن. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ رب العالمین. والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا. اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك. لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء
تؤتی اکلها کل حین بإذن ربها وَيَضْرِبُ اللَّهُ الْأَمْثَالَ لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَذَكَّرُونَ او كما قال الله تعالى في مقام آخر محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما علی کے جانے والوں کا دل کالا نہیں ہوتا علی کے جانے والوں کے دل کالے نہیں ہوتے علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے جہاں نور ہدایت ہو وہاں تالے نہیں ہوتے جہاں نور ہدایت ہو وہاں تالے نہیں ہوتے اور علی زادوں نے بتلایا تحفظ کر کے عثمان کا علی زادے حضرت حسن و حسین علی زادوں نے بتلایا تحفظ کر کے عثمان کا جو بغض عثمان سے رکھتے ہیں وہ علی والے نہیں ہوتے جو بغض عثمان رکھتے ہیں وہ علی والے نہیں ہوتے ذرا مل کے پڑھیے نا علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے جہاں نور ہدایت ہو وہاں تالے نہیں ہوتے مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو مغرب دی نماز باجماعت
ادا کرن دی توفیق عطا فرمائی، اور نماز تو بعد کو تھوڑا جا امتحان بھی اللہ تعالیٰ بھی قبول فرمائے۔ ان الحکم الا للہ، جو ہوندا ہے اللہ دے حکم نال ہوندا ہے۔ اللہ تعالیٰ دے ہر کام دے اندر حکمت دے تے بندے نو رب دیاں حکمتاں تے راضی رہنا چاہیدا ہے، صابر رہنا چاہیدا ہے، شاکر رہنا چاہیدا ہے۔ اللہ رب العالمین تواڈے ساریاں دی محبت تشریف آوری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ محترم بھائی عبدالحفیظ انصاری صاحب، بھائی عامر صاحب، اج دی اس بزم دے روح رواں بھائی محمد عامر صاحب نو اللہ تعالی نے بیٹا عطا فرمایا۔ اللہ رب العالمین اس بیٹے نو انہاں دی اکھاں دی ٹھنڈک بنائے، اور ایک کہہ رہے سن کہ میں ارادہ کیتا ہے انہوں اللہ دے دین دا خادم بنانا ہے۔ دعا کرو اللہ اس بچے نو قرآن دا حافظ بنائے، قاری بنائے، عالم دین بنائے، وقت دا امام بنائے۔ مسجد امام حضرت حافظ محمد احسان صاحب، مسجد خطیب مولانا عمر فاروق صدیقی صاحب حافظہ اللہ، مسجد دی انتظامیہ، احباب جماعت، اللہ رب العالمین سب تے اپنیاں خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ میں ساریاں دا نام لواں بڑا وقت درکار ہے، ساریاں واسطے اجتماعی طور تے دعا گو ہاں۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں نیک ارادے نال تشریف لے کے آئے، اللہ سب دیاں نیک تمناواں، نیک آرزواں اللہ پوریاں فرما۔ اللہ سونیا کو بے اولاد بیٹھا ہے تے نیک صالح نورینہ اولاد عطا فرما، کوئی بیٹیاں والا بیٹھا ہے میرے اللہ اپنی رحمت نال بیٹے بھی عطا فرما۔ یا اللہ کوئی کرائے دے مکانات دے رہن والا بیٹھا ہے، ذاتی مکان عطا فرما۔ میرے اللہ اس مہنگائی دے دور دے اندر جڑا کو تیرا بندہ پریشان ہے، میرے مالک اپنے غیب دے خزانے چو اپنے بندیاں دی مدد فرما۔ محرم الحرام اسلامی سال دا پہلا مہینہ، یہ مہینے دی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بڑی خصوصیت بیان فرمائی ہے۔ صحیح مسلم دے الفاظ نے، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے انہوں شہر اللہ المحرم آکھے ہے، یعنی اللہ دا مہینہ۔ جس طرح حضرت صالح دی اونٹنی نو ناقۃ اللہ کیا گیا، ویسے تے ساریاں اونٹنیاں دا مالک کون ہے؟ اللہ، لیکن حضرت صالح دی اونٹنی نو ناقۃ اللہ کہہ کے او دی اہمیت بیان کی تھی۔ ویسے تے ساریاں مسجداں اللہ دے گھر نے، لیکن بیت اللہ نو بیت اللہ کہہ کے او دی اہمیت، او دی فضیلت بیان کیتی گئی۔ ایویں اس مہینے نو نبی پاک نے شہر اللہ المحرم کہہ کے اس مہینے دی فضیلت نو بیان فرمایا۔ اے مہینہ جس مہینے دے بارے اللہ نے قرآن پاک دے اندر بھی بیان فرمایا، اور نبی پاک نے اپنی زبان پاک وچوں بیان فرمایا، اے مہینہ حرمت والا مہینہ ہے۔ 4 مہینے حرمت والے، جنہ دنوں ایک مہینہ محرم دا، تے اس مہینے دے بارے اللہ تعالی نے قرآن پاک دے اندر فرمایا فَلَا تَظْلِمُوا فِيهِنَّ أَنفُسَكُمْ، کہ اس مہینے تے اپنیاں جانا تے ظلم نہیں کرنا۔ کی معنی کہ جنگ و جدل نہیں کرنا، گناہ نہیں کرنے، اللہ دی نافرمانی نہیں کرنی، کسے قسم دا گناہ نہیں کرنا۔ جڑا بندہ انہاں دناں دے اندر، انہاں مہینیاں دے اندر کوئی جنگ و جدل کردا ہے، لڑائی کردا ہے، بلا وجہ خون بہاندا ہے، او بندہ اپنی جان تے ظلم کردا ہے، زیادتی کردا ہے۔ جے جائے کہ کسے دا خون بہانا ظلم ہے تے بندہ اپنا ہی خون بہاوے، ایک کڈا وڈا ظلم ہے۔ اے محرم دا مہینہ پٹن دا مہینہ نہیں، اے محرم دا مہینہ وال کھچن دا مہینہ نہیں، اے مہینہ سینہ کٹن دا مہینہ نہیں، بلکہ مہینہ صبر دا مہینہ ہے۔ سیدنا حضرت حسین سلام اللہ انہوں نے اپنا سارا کنبہ شہید کروا کے واہ ویلے دا پیغام نہیں دیتا، صبر دا پیغام دیتا ہے۔ اور اے مہینہ شکر دا مہینہ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں مدینہ پاک تشریف لے کے آئے تے مدینے دے اندر یہودی لوگ مدینے دے اندر روزہ رکھیا کردے سن۔ صحابہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ کو پوچھیا، سونے ہو میرے آقا فرماندے نے میرے صحابہ دسو اے لوگ روزہ کیوں رکھدے نے؟ یہودیاں دسیا اس دن بنی اسرائیل نو فرعون تو نجات ملی، حضرت موسیٰ نے شکرانے دے طور تے اس مہینے دی 10 تاریخ جنوں یوم عاشورہ کیا جاندا ہے، حضرت موسیٰ روزہ رکھیا کردے سن۔ آپ نے فرمایا ساڈا حق زیادہ بندا ہے، اسی
بھی روزہ رکھیا کرانگے. یعنی یہ مہینہ جتے صبر دا مہینہ ہے اتھے شکر دا بھی مہینہ ہے. اللہ کو اکبر. تسی ویکھیا ہوئے گا جدوں دا چان چڑھیا محرم دا رکشیاں دے اندر دکاناں دے اندر مکاناں دے اندر گڈیاں تے ایک نوحہ چل رہے ہے میں لٹی گئی بابا میں اجڑ گئی بابا. ایک کس دی طرف نسبت کیتی جا رہی ہے؟ سیدنا علی رضی اللہ عنہ دی بیٹی سیدہ زینب سلام اللہ علیہ انہاں دا نام لے کے نوحہ کیتا جاندا ہے کہ بی بی زینب کہندی ہے میں اجڑ گئی ماد اللہ میں لٹی گئی. اور لٹے تے ہو گئے جڑے بازاراں دے اندر پٹ دے نظر آندے نے, لٹے تے ہو گئے جڑے سینے کٹ دے نظر آندے نے, لٹے تے ہو گئے جڑے وال کھچ دے نظر آندے نے. اللہ دی قسمیں او تے آباد نے انہاں دی عظمت دے تذکرے اج وی جگہ جگہ تے ہوندے پے نے. ہر مومن دے دل دے اندر اہل بیت دی محبت دے اور پوری دنیا تے اہل بیت دی عظمت دا جھنڈا لہرایا جا رہے ہے. اے دے تو پتہ چلدا ہے کہ لٹے او نہیں گئے لٹے اے گئے نے جڑا انہاں دا نام لے کے ماتم کر ویکھیا نہیں 3 مہینے ہو گئے نے گستاخ صحابہ نو زمین نے بھی قبول کیتا. آئی کو گل سمجھ دے اندر 3 مہینے ہو گئے نے کوئی تدفین دا سلسلہ نہیں بن رہا کوئی جنادے دا سلسلہ نہیں بن رہا. گستاخ صحابہ نو رب دی زمین بھی قبول کر دی. اجڑتے اے گئے نے برباد تے ہو گئے نے او ہو گئے نے. الحمدللہ اہل بیت دی عظمت دا اج بھی جھنڈا لہرا رہے ہے پھریرا لہرا رہے ہے. اے محرم دا مہینہ صبر دا مہینہ کا دا مہینہ ہے صبر دا مہینہ. اس مہینے دے اندر 2 باتاں عام ہوندیاں نے ایک صحابہ دا تذکرہ ایک اہل بیت دا تذکرہ. کچھ بد نصیب اہل بیت دا ذکر کر دیا ہویاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اصحاب تے تبرہ کر دے نے نام حضرت حسین دا لیندے نے تے گاڑا حضرت صدیق اکبر نو کڈ دے نے. نام نبی پاک دے نواسیاں دا لیندے نے گاڑیاں حضرت فاروق اعظم نو حضرت عثمان غنی نو حضرت امیر معاویہ نو نبی پاک دیاں ازواج مطہرات نو آپ دیاں بیٹیاں نو. لیکن اللہ تعالیٰ نے مومنہ نو ایک پیغام دیتا ہے. اللہ نے مومنہ نو ایک گال سمجھائی ہے کہ جنہیں بھی خراب بات پھیلا رہے ہیں جتنے بھی جھوٹ پلا رہے ہیں کہ صحابہ اہل بیت آپس کے اندر دشمن سن لڑن والے سن. قرآن کہندا ہے ملنگ جھوٹ بول دے ذاکر بکواس کر دے. اللہ دا قرآن سچا ہے سونے محمد دی زبان سچی ہے. لو سنو اللہ دا قرآن. اللہ تعالیٰ نے انہاں عظیم ہستیاں دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر کیتا ہے. میں 2 مقام قرآن پاک دے خطبے دے اندر تلاوت کیتے نے. سورہ ابراہیم دیاں 2 آیتاں پڑھیاں نے اور سورہ فتح دی آخری آیا مبارکہ پڑھی ہے. بس ان 2 آیات دی روشنی دے اندر میں تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہواں گا. ساڈی جماعت دا بہت بڑا سرمایہ محقق الاثر حضرت علامہ ارشاد الحق قصری حافظہ اللہ انہیں ایک کتاب لکھی ہے عظمت صحابہ. اس عنوان تے او دے اندر اے دونے آیات نقل کر کے اگے انہاں مثالاں دی تشریح بیان کیتی ہے. بس میں اوہ تواڈے سامنے تشریح رکھنی ہے بڑی محبت نال بڑے پیار نال سماعت فرمانا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے الصلوۃ والسلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الم تر کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبۃ اصلها ثابت وفرعها فی السماء تؤتی اکلها کل حین بإذن ربها ویضرب اللہ الامثال للناس لعلکم یتذکرون. ترجمہ سننا امام دادا کرنا. اللہ فرماتے نے سونے ہو کیا تسی ویکھیاں نہیں اللہ تعالیٰ کیویں مثالاں بیان کر دے. کلمتاً طیبہ پکیدہ کلمے دیاں مثالاں. اے تو مراد لا الہ الا اللہ والا کلمہ اسلام والا کلمہ کلمہ پڑھ کے مسلمان ہونے والا کلمہ. اگے اللہ فرماتے نے کا شجرۃ طیبہ اللہ تعالیٰ شجر طیبہ دی مثال بیان کر رہے ہیں.
मुफस्सिरीन लिखदे ने ए जिहड़ा अल्लाह ताला ने कशाजारा तिल तय्यबा किया है ए नबी पाक दे सहाबा नु किया है ओ किवें लो मैं तुहाडे सामने नबी पाक ने सलातो व सलाम दा फरमान पेश रखना हजरत अब्दुल्ला बिन उमर दी अल्लाह तानो बयान करदे ने मेरे तुहाडे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम फरमाते ने मेरे साहबा एक दरख्त ऐसा है जिदियां जड़ां जमीन दे अंदर ने ते शाखां आसमान दे अंदर ने ओदी मिसाल मुसलमान दी मिसाल है ओदी मिसाल मोमन दी मिसाल है मुस्लिम दे अल्फाज मुसलमान इब्ने खबान दे अल्फाज मोमन दी मिसाल मेरे पैगंबर फरमाते ने मेरे साहबा कौन है जेड़ा मैनू उस दरख्त दे बारे दसेगा सैयदना हज़रत अब्दुल्ला बिन उमर दी अल्लाह तानो बयान कर देने मैं भी उस मजलिस के अंदर बैठा हूँ हज़रत अबू बकर भी मौजूद ने हज़रत उमर भी मौजूद ने हज़रत अबू हुरैरा भी मौजूद ने 10 कबार सहाबा बैठे ने मैनू इस सवाल दा जवाब दा पता सी लेकिन मैं नहीं बोलिया जिथे वड्डे बैठे होण उत्ते छोटियां ते बोलण दी जरूरत सदके जावां ये नबी पाक ने अपने यारां दी तरबियत कीती सी ये नबी पाक ने अपने असहाब दी तरबियत कीती सी लोग कहंदे ने सहाबा आपस दे अंदर लड़न वाले सहाबा एडे मुअद्दब सन जिथे वड्डे बैठे हुंदे सन उत्ते छोटे बोलदे नहीं कहण लगे मैं इस वास्ते जवाब नहीं दिता कि मेरे बाबा उमर भी बैठे सन सैयदना सिद्दीक़ अकबर भी बैठे सन हजरत अबू हुरैरा भी बैठे सन रहमत कायनात ने सलातो व सलाम दे सहाबी कहंदे ने सोहणियो सानू ते नहीं पता तुसी बयान कर दियो दरख्त केड़ा दरख्त नबी पाक ने सलातो व सलाम फरमांदे ने खजूर दा दरख्त जिदियां जड़ां जमीन दे अंदर ने ते टाणियां आसमान दे अंदर ने ते कुरान पाक दे अंदर अल्लाह फरमांदे ने फरमाया तुती उको लगाओ कुल्ला घीनिम बिइज़्नि रब्बिका फरमाया ए जड़ा दरख्त अल्लाह दे हुक्म दे मुताबिक फल देंदा रहिंदे इन्हां लफ्ज़ां दी तफसीर बयान करदियां मुफस्सिरीन लिखदे ने जो हुक्म अल्लाह ताला ने आसमानां तो नाज़िल कीता है सहाबा ने उस हुक्म ते अमल करके वखा दिता है यानी कुरान पाक दी आयतां दी तफसीर बन के वखा दिता है इत्थे अल्लाह ताला ने सहाबा नु शजरे तय्यबा दे नाल तमसील बयान फरमाया दूसरा मुकाम सूरह फतह दा अल्लाह फरमाते ने मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना माहू अशिद्दा अलल कुफ्फारी रुहमाउ बैनहुम फरमाया मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे रसूल ते जेड़े मेरे पैगंबर दे नाल रल गए जिन्हां नबी पाक दा कलमा पढ़ लिया आप दी मैयत दे अंदर आ गए आप दी सोबत दे अंदर आ गए फरमाया काफरां दे वास्ते सख्त ने ते आपस के अंदर मोहब्बत करने वाले आपस के अंदर प्यार करने वाले अगर रुहमाउ बैनहुम दा कोई तर्जमा तफसीर एक जुमले दे अंदर मेरे कोल पूछना चाहे ते मैं जे समझाना बेटी उमर दिए ते बीवी नबी दिए बेटी उमर दिए ते बीवी नबी दिए बेटी नबी दिए ते बीवी अली दिए ते बेटी अली दिए ते बीवी उमर दिए रुखमाउ बैनकुम रुखमाउ बैनकुम सहाबा अहले बैत आपस के अंदर एक ने सहाबा अहले बैत आपस के अंदर मोहब्बत करने वाले सहाबा अहले बैत आपस के अंदर प्यार करने वाले रुखमाउ बैनकुम थोड़ी जी तफसीर बयान करना चाहना मैं ये जनाब रिश्ते ने अहले बैत दे नबी पाक दे सहाबा दे आपस के अंदर मोहब्बत दे प्यार दे ते पहला रिश्ता जड़ा सहाबा ते अहले बैत दे दरमियान और रिश्ता जमीन ते नहीं बनया अल्लाह ने
آسمان تو بڑا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، آپ فرماتے ہیں عائشہ میرا تیرا نکاح ہون تو پہلا کئی باری جبریل امین آئے تے جنت ایک ریشمی رومال لے کر کے آئے تے جدوں بھی میرے سامنے لے آ کے رومال کھولے عائشہ اس رومال دے اندر تیری صورت ہویا کر دی سی، اس رومال دے اندر تیرا عکس ہویا کردا سی، اس رومال کے اندر تیری تصویر ہویا کر دی سی۔ جبریل نالے مینوں تیری تصویر لے آ کے وکھاندا سی تے نالے کہندا سی ہادی زوجتک فی الدنیا والآخرہ۔ اے رشتہ آسمانہ تے بڑے ہیں، کتھے بڑے ہیں؟ آسمانہ تے بڑے ہیں۔ صحابہ تے اہل بیت دے درمیان سب تو پہلا تے مضبوط رشتہ اللہ اکبر، بیوی میرے پیغمبر دی تے بیٹی صدیق اکبر دی۔ اللہ تعالی نے ایسا رشتہ جوڑیے، ایسا رشتہ جوڑیے کہ جب تک میرے پیغمبر اس کائنات دے اندر رہنے، ماں عائشہ دے جڑے رہنے، اما عائشہ میرے پیغمبر دی عقد دے اندر رہیاں نے۔ جدوں نبی پاک اس دنیا تو گئے نے او تو گوتی عائشہ دی سی تے میرے پیغمبر دا سر سی۔ کائنات دے لوگوں اللہ نے ایسا اس رشتے نو مضبوط کیتا ہے، قیامت تک اللہ تعالی نے اما عائشہ دے حجرے دے اندر میرے محمد پاک نو سلا دیتا ہے۔ اللہ اکبر، او خجرہ ماں عائشہ دا جدے بارے فقیر کہندا پھر دے اما عائشہ دا خجرہ جنت دا ٹکڑا۔ میں کو تیسری چوتھی واری پڑھدا پیا، جتھے بھی پڑھے انہاں دی محبت کمال ویکھیے۔ اج مدن پوریاں دی محبت ویکھنا چاہنا، ماں عائشہ دے روحانی بیٹے بیٹھے نے کتنا کو پیار کر دے اپنی روحانی ماں دے نال۔ اما عائشہ دا حجرہ ہے جنت دا ٹکڑا، اما عائشہ دا حجرہ ہے جنت دا ٹکڑا۔ تہاڈی توجہ ہوئے گی تے جملہ مکمل ہوئے گا۔ اما عائشہ دا حجرہ ہے جنت دا ٹکڑا، جتھے آ کے نوری سلامی کرے دے۔ اما عائشہ دا حجرہ ہے جنت دا ٹکڑا، اما عائشہ پڑھو نا، اما عائشہ دا حجرہ ہے جنت دا ٹکڑا، اما عائشہ دا حجرہ ہے جنت دا ٹکڑا، جتھے آ کے نوری سلامی کریں دے۔ ادب دا مقام ادب وچ گرانا، ادب دا مقام ادب وچ گرانا، ادب دا مقام ادب وچ گرانا، اس در دی شاوی غلامی کریں دے۔ اما عائشہ دا حجرہ ہے جنت دا ٹکڑا۔ یہ شیر نہیں تہاڈی غیرت دا جناب ایک ٹیسٹ، کتنا کو پیار کر دے اما عائشہ دے نال، کتنا کو احترام کر دے اما عائشہ دا۔ اللہ اکبر، اللہ اما کا تو خمدہ میں مانا دساں، امہ کا تو خمدہ میں مانا دساواں، امہ کا تو خمدہ میں مانا دساواں، ازواج نبی سب ساڈی اماواں، ازواج نبی سب ازواج نبی سب ساڈیاں ماواں۔ بابا جی پھل نہ سٹو، تواڈے پھل سانو خراب کر دیندے نے۔ ازواج نبی سب، پھلاں دی جگہ تے ذرا محبت دے جملے بولو، ازواج نبی سب
ازواج تسی اس جملے تے بولنا تے اگلے جملے دا تانوں مزہ آنے ازواج نبی سب ساڈیاں ماواں آیا کر ملنگا حلالی دا کم نہیں آیا کرے او ذاکر حلالی دا کم نہیں ماواں دے شکوے حرامی کرے دیں حیا کرے او جاغلا حلالی تکم نہیں ماواں دے شکوے حرامی کریں دن اما شاد خجرا ہے جنت دا ٹکڑا دتھے آکے نوری سلامی کریں دن ادب دا مقامے ادب وچے گرانا ادب دا مقامے ادب وچے گرانا اس داری دی شاوی غلامی کریں دن اما شاد گجرا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم اللہ اللہ یہ ایسا رشتہ ہے جڑا اللہ تعالیٰ نے پکا پکا جوڑ دیتا ہے کہ میرے پیغمبر نے فرمایا ہادگی زوجتک فی الدنیا والآخرہ رقماء بینہم اللہ اتھیں بس نہیں صدیق دے گھرانے دا تے نبی پاک دے گھرانے دا ایڈا رشتہ مضبوط ایڈا پیارا رشتہ ہے سونے آڈے توجہ کرے آڈے سیدنا حضرت جعفر تیار رضی اللہ عنہ حضرت علی دے چھوٹے ویر نے حضرت جعفر تیار رضی اللہ عنہ 33 سال دی عمر دے اندر جوانی کے اندر جامع شہادت نوش کر گئے نے اللہ اکبر اللہ ادھر سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ نے حضرت جعفر دی بیوہ اسماء بنت امیس حضرت علی دی بھابی نال نکاح کیتا اللہ نبی دے گھرانے دا تے صدیق دے گھرانے دا تعلق نبی دے گھرانے دا تے صدیق دے گھرانے دا پیار نبی دے گھرانے دا تے صدیق دے گھرانے دیا محبتاں اللہ اکبر اللہ حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ دے نکاح کیتا اللہ اکبر اللہ تے اس جوڑے دندرو صدیق تے حضرت اسماء دے جوڑے دندرو اللہ نے ایک بیٹا عطا کیتا حضرت ابو بکر نے دا نام محمد رکھیا کی نہ رکھیا محمد رکھیا اللہ کو اکبر سنیا دے میں رشتہ بیان کر لگا رحماء بینکم دی تفسیر بیان کر لگا حضرت ابو بکر نو رب نے بیٹا دیتا نام محمد رکھیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ رب نے بیٹا عطا کیتا حضرت علی نے بیٹے دا نام علی رکھیا حضرت علی نے بیٹے دا نام حسین رکھیا حسین نو رب نے بیٹا عطا کیتا حسین نے اپنے بیٹے دا نام علی رکھیا علی نو رب نے بیٹا عطا کیتا علی نے اپنے بیٹے دا نام محمد باقر رکھیا اللہ اکبر اللہ محمد باقر نو اللہ نے بیٹا عطا کیتا انہاں اپنے بیٹے دا نام جعفر صادق رکھیا حضرت ابو بکر نو رب نے بیٹا عطا کیتا انہاں اپنے بیٹے دا نام محمد رکھیا محمد نو رب نے بیٹا عطا کیتا انہاں اپنے بیٹے دا نام قاسم رکھیا قاسم نو اللہ تعالیٰ نے بیٹی عطا کیتی او دا نام فروا رکھیا فروا دا نکاح حضرت امام باقر نال ہویا اس جوڑے تندرو اللہ تعالیٰ نے امام جعفر صادق پیدا کیتے تے اللہ دا قرآن پھر گوائیاں دمدا پہ رحماء اگر انہاں دے عقیدے دے
مطابق حضرت صدیق دی محبت نکال دیتی جائے، حضرت صدیق اکبر دا پیار نکال دیتا جائے تے شیعہ مذہب دا ایک امام بچدا، امام جعفر بچ دے۔ اللہ اکبر رحماؤ بینہم، غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے پیارے صحابہ تے اگلے بیت دی آپس دے اندر محبتاں تے رشتہ داریاں تے اللہ تعالی نے اس محبت نو انج قرآن پاک دے اندر بیان کیتا، میرے ول دھیان کرنا۔ اللہ فرماندے نے الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن لا تحزن لا تحزن ان اللہ معنا۔ قرآن سچا ہے، نبی پاک دی زبان سچی ہے، ملنگ جھوٹ بولتا ہے، ذاکر بکواس کر دے۔ میرے پیغمبر صلاۃ و سلام دے صحابہ اہل بیت آپس کے اندر محبتاں کرن والے، پیار کرن والے، غور کرنا، توجہ کرنا ہے تے صدیق تے میرے پیغمبر دے گھرانے دا تعلق ہے۔ اللہ ایک حدیث سناواں کیونکہ محرم دا مہینہ ابتدائی 10 دن چل دے پہنے، صدیق اکبر دا نبی پاک دے گھرانے نال پیار، صحیح بخاری دی روایت ہے، حضرت عقبہ بن حارث رضی اللہ عنہ بیان کر دینے، ایک دن نبی پاک نے صلاۃ و سلام دی وفات تو بعد حضرت صدیق اکبر عصر دی نماز پڑھا کے مسجد نبی وچوں نکلے نے تے نبی پاک نے صلاۃ و سلام دے پیارے صدیق اینڈ بازار دے اندر نکلے، علی پاک بھی نال نے، نظراں پیاں حضرت حسن رضی اللہ عنہ تے اے بچے سن، چھوٹے جے بچے کھیل دے پے سن تے حضرت ابو بکر نے اگے بڑھ کے حضرت حسن نو اپنے کندھیاں تے اٹھا لیا تے فرماندے نے بی ابی شبیہم بالنبی ولیسا بشبیہ ولیسا شبیہم بعلی۔ حضرت ابو بکر فرماندے نے حسن بیٹا تیرے تو میرے ابو قربان، تیری شکل تیرے نانا محمد پاک نال مل دیئے، تیرے بابا علی نال نہیں مل دی۔ دشمناں دے پترانو موڑیاں تے چایا جاندا، جنہاں لڑائی ہوئے انہوں تے بندہ مسیطے نہیں وڑن دیندہ، تے دشمناں دے پترانوں کو موڑے تے چاندہ، دشمناں دے پترانوں کو پیار کردہ، دشمناں دے بیٹیاں کو لاڈ کردہ۔ حسن پتہ کون سن؟ اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے سینے تو اوپرلا کیسا حضرت قسم دا نبی پاک دے اندر رلدا سی تے سینے تو نیچا نیچے والا کیسا حضرت حسین دا نبی پاک دے رلدا سی تے جدو حسن و حسین رل کے کھلوندے سن میرے محمد پاک دی تصویر بن جاندی سی۔ ایک وجہ ہے حضرت ابو بکر رضی اللہ عنہ حسن پاک نال محبتاں کر دے پہنے، پتہ کون نے؟ حضرت حسن رضی اللہ عنہ۔ ایک دن نبی پاک نے اپنے ممبر دے نال مصلی تے بٹھایا تے آپ فرماتے نے ان ابنی ہادا سید، فرمایا اے میرا پتر تے ہے سردار ہے سید، اینو کہتے ہیں جینمن سید، ایک نمبر سید، سید ہوئی ہے جنہوں نبی پاک نے سید آکھے، ہون تے اٹ پوٹیے تے سید نکل آندہ، کو 4 دن کو دم شم چل جائے نا لوگوں نے بھی سید صدر لگ جائے، موچیاں تو کئی سید بن گئے، غفاریاں تو کئی سید بن گئے، انصاریاں تو کئی سید بن گئے، راجپوتاں تو کئی سید بن گئے، اللہ اکبر اللہ، لیکن سید ہوئی ہے جنہوں محمد پاک نے سید آکھے ہیں۔ وہ جیسے دھرتی تے سید پیدا ہوئے نے اوتھے اڑنے سید نہیں جتے پاکستان سے سید نہیں، اٹ پٹیے تے سید ہیں، ہر گلی وچ سید۔ اللہ ساڑھے حال تے رحم کرے، سچے سیدہ نال اللہ پیار کرن دی توفیق عطا فرمائے۔ سانو لوگ اس واسطے کہندے نے سیدہ نو نہیں ماندے، اسی 2 نمبر سیدہ نو
نہیں ماندے اسی سید ماننے ہاں حسن پاک نو اسی سید ماننے ہاں حسین پاک نو اللہ کو اکبر اللہ انہاں نو سید میرے محمد پاک نے آکھے ہے صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے پیارے قسن ابو بکر انہاں نال پیار کر دے رخماؤ بینہم ایک دو مثالاں خور محبت دیاں تیواں پھر گل اگے چلن تھک دے نہیں گا ماشاءاللہ ہیں بکی گالے ہیں میں ہلے تک تقریر شدی کر رہے ہیں انشاءاللہ تقریر دے ہونی نا رحمت کائنات نہیں صلاۃ و سلام دے پیارے عمر دیاں رشتہ داریاں نبی پاک دے گھرانے نال پہلی رشتہ داری حضرت عمر دی بیٹی ہے تے نبی پاک دی بیوی ہے جنگ بدر دے اندر حضرت حفصہ تے شوہر شہید ہو گئے نا تے نبی پاک نے خود حضرت عمر وال انہاں دی بیٹی واسطے نکاح دا پیغام بھیجئے میرے پیغمبر صلاۃ و سلام حضرت عمر دے دماد بن گئے عمر نبی پاک دا سورا بن گئے ہائے صدقے جاواں عمر سورا ہے سونا نبی دماد ہے دماد تو بھی صدقے جاواں سسر تو بھی صدقے جاواں سسر پتہ کون ہے جنہ دے بارے میرے پیغمبر نے فرمایا اللہم اعز الاسلام پہ عمر بن الخطاب اللہ عمر دے دے تے اسلام دی عزت بڑھا کے دے دے آج ماشاءاللہ تسی جمعے دنر سنیا کھوڑے حضرت عمر دے فضائل حضرت عمر دا مقام عمر کون نے جس رستے تے چل دے نے شیطان رستہ چھڑ دیں دے عمر کون نے زمین تے مشورہ دیں دے نے اللہ آسمان تو قرآن نازل کر دیں دے عمر کون ہے جنہ دے بارے نبوت والی زبان نے فرمایا اللہ نے عمر دے دل تے زبان تے حق جاری کر دیتا ہے عمر کون ہے جنہ دے بارے نبوت والی زبان نے فرمایا میرے بعد کوئی نبی گندہ تے عمر نبی گندہ اللہ سونے دی سوہنی عطا ہے عمر اللہ سونے دی سوہنی عطا ہے عمر اللہ سونے دی سوہنی عطا ہے عمر کملی والے نبی دی دعا ہے عمر اے اللہ سونے دی سوہنی اللہ سونے دی سوہنی عطا ہے عمر ہن بحث و تکرار دی کوئی لوڑ نہیں ہن فائدہ نہیں بحث و تکرار دا ہن فائدہ نہیں بحث و تکرار دا عمر بن گیا سہراغ سرکار دا ہن فائدہ نہیں بحث و تکرار دا عمر بن گیا سوراغ سرکار دا داماد بنیا مرتضیٰ دا عمر داماد بنیا مرتضیٰ دا عمر اللہ سونے دی سونی عطا ہے عمر اللہ ایک باری پڑھو نا اللہ سونے دی سونی عطا ہے اللہ سونے دی سونی اللہ دی قسم مینوں ٹائم دا نا پر مسئلہ ہوئے تے میں پڑھدا رواں فجر ہو جائے اللہ سونے دی سونی عطا ہے عمر اسٹیٹس بنا دیو تے اپنے جناب نوجواناں نوں سکھا دیو ٹک ٹاک تے وائرل کر دیو فیس بک تے وائرل کر دیو یوٹیوب تے وائرل کر دیو جگہ جگہ تے صحابہ تے نوکران دا پیغام جائے اللہ سونے دی سونی عطا آج جناب مسجد قباء دے پیغام جائے جنہیں آ کے بیٹھے سن نوکر دے جناب عمر دے نوکر غلام آ کے بیٹھے سن اللہ سونے دی سونی عطا ہے عمر اللہ سونے دی سونی عطا ہے عمر کمنی والے نبی دی دعا ہے عمر اللہ سونے دی سونی عطا ہے عمر صدقے جاواں سیدنا عمر دیاں رشتہ داریاں نبی پاک نے صلاۃ و سلام دے نال تے محبت کنی ہے اہل بیت دے نال جدوں سیدنا حضرت عمر رضی اللہ تعالی شہید ہوئے نا حضرت عبداللہ بن عباس بیان کردے نے بخاری پاک دی حدیث ہے این کر کے حضرت عمر دا جناب جنازہ پیا ہوئے چار پائی پئی ہوئی ہے لوگ آندے نے یادون و یسلون حضرت عمر
واسطے دعاواں کردے نے حضرت عمر واسطے رحمت دیاں رب کولوں دعاواں کردے نے اس دوران میں ویکھیا کہ ایک بندے نے میرے کندھیاں تے آ کے ہاتھ رکھ لے کون کہہ رہے ہیں حضرت عبداللہ بن عباس کہہ رہے ہیں فرماندے نے میں مڑ کے ویکھیا تے سیدنا علی رضی اللہ عنہ کون حضرت علی رضی اللہ عنہ تے علی بول کر کے کہندے نے عمر اللہ تیرے تے رحم کرے عمر اللہ تیرے تے رحم کرے عمر اللہ تیرے تے رحم کرے اپنے بعد ایسا کوئی بندہ نہیں چھڑ کے جا رہا جنوں ویکھ کے میں عمل کراں تے اپنے رب نو جا کے مل جاواں یعنی عمر تیرے عمل جیسا عمل کوئی نہیں اللہ اکبر کیوں میرے پیغمبر نے فرمایا میری امت دا نرم دل صدیق ہے تے میری امت دا دین دے معاملے دے اندر سخت عمر ہے اللہ اکبر تے علی پاک فرماتے نے عمر سونیا مینوں یقین ہے اللہ تعالیٰ تینوں تیرے ساتھیاں دے نال ملا دے گا ایا جالک اللہ صاحبئی کا اللہ تینوں تیرے دوویں ساتھیاں دے نال ملا دے گا یعنی نبی پاک دے نال تے حضرت ابو بکر دے نال علی گل کی ہے حضرت علی فرماتے نے میں اکثر نبی پاک دی زبان وچوں سنیا آپ فرماتے نے ذهبت انا ابو بکر و عمر دخلت انا و ابو بکر عمر خرجت انا و ابو بکر و عمر میرے پیغمبر فرمایا کرتے فلان جگہ تے میں تے ابو بکر تے عمر گئے فلان جگہ تے میں تے ابو بکر تے عمر داخل ہوئے فلان جگہ تے میں تے ابو بکر تے عمر نکلے یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام اکثر اپنی زبان وچوں کیا کردے سن فلان جگہ تے میں تے ابو بکر عمر کٹھے ہوئے عمر جویں دنیا تے کٹھے رہ دے اللہ تعالیٰ نے تانوں مداراں دے اندر بھی کٹھیاں کر دیتا ہے اللہ اکبر اس واسطے میں کہندا پھرنا جوڑی رل کے ستی ہے یاراں دی اے کھیڈ گا یار مقدراں دی اونچی کو سبحان اللہ کوئی پرانیاں یاداں سمجھ کے ذرا سجا چوکے کو سبحان اللہ اور جوڑی رل کے ستی ہے یاراں دی اے کھیڈ گا یار مقدراں دی شالا خیر ہوے حبداراں دی اے کھیڈ گا یار مقدراں ایک یار نو یار صدیقہ دل آقا دا خاص رفیقہ دل ایک یار نو یار صدیقہ دل آقا دا خاص رفیقہ دل قرآن جدی تصدیقہ دل اے کھیڈ گا یار مقدران دی تسی بھی گواہی پاؤ نا جوڑی رل کے ستی ہے یاران دی اے کھیڈ گا یار اے کھیڈ گا یار مقدران دی شالا خیر ہوے حبداراں دی اے کھیڈ گا یار مقدران دی اور جملہ سنیا امام دادا انشاءاللہ اے جڑی تھوڑی 5-10 منٹ تسی گرمی برداشت کی دیئے جملہ سن کے تواڈا سینہ ٹھنڈا ہو جانے ایک یار دوجا یار نبی دی دعا ہوے جنوں منگیا جنوں بھیجیا آپ خدا ہوئے دوجا یار او دوجا یار نبی دی دعا ہوئے جنوں بھیجیا آپ خدا ہوئے او جدا سورا شیر خدا ہوئے او جدا سورا شیر خدا کو میں کھیڈ گا یار مقدران دی میں قرآن پاک دی قائد بڑھا تے مستدرک الحاکم دی کروائے سناواں اللہ فرماندے نے فرمایا وَقُوَ الَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا وَجَعَلَهُ نَسَبًا وَصِغْرًا وَكَانَ رَبُّكَ قَدِيرًا فرمایا
او ذات جن نے تانوں پانی دے قطرے تو پیدا کیتا انسان نو پانی تو بڑھایا تے فرمائے انسان دے نسبی تے سسرالی رشتے بڑھائے اللہ اکبر یہ آیت میں کیوں پڑھی کا دے واسطے پڑھی مستدرک الحاکم دی روایت سیدنا عمر رضی اللہ عنہ بیان کر دینے میں علی پاک دے کنے چلدا گیا حضرت علی دی بیٹی جنہاں نوں ام کلثوم کیا جاندے حضرت فاطمہ دے بدن دنوں کہن لگے علی میں ام کلثوم دا حق منگن واسطے آیا ام کلثوم دا نکاح لین واسطے آیا سیدنا علی رضی اللہ عنہ فرمان لگے عمر جی میں اپنی بیٹی ام کلثوم دا نکاح عبداللہ بن جعفر اپنے بھتیجے دے نال کرنا چاہنا وا اللہ اکبر نبی پاک نے صلوات و سلام دے پیارے عمر نے اصرار کیتا کہن لگے علی جی میرے دل وچ تواڈے خاندان دی بڑی محبت ہے لہذا میرے تو ود کے تواڈے خاندان نو چاہن والا کوئی نہیں حضرت علی نے اپنی بیٹی ام کلثوم دا نکاح حضرت عمر دے نال کر دیتا تے جدوں حضرت عمر دا نکاح ہو گیا نا چلدے صحابہ کھڑائے تے صحابہ نو آ کے کہندے نے یارو مینوں مبارک باد دیو نا مبارک عمر کا دی مبارک لینا چاہنے حضرت عمر دی اللہ عنہ کہندے نے کہ حضرت علی نے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیتے تے بیٹی بھی او بیٹی ہے جڑی حضرت فاطمہ دے پتن دندروں پیدا ہوئی ہے جدا نام ام کلثوم ہے مبارک کیوں لینا چاہنا ہے حضرت عمر فرماتے نے نبی پاک نے فرمایا قیامت والے دن کل نسب و سبب میرے پیغمبر فرماتے نے قیامت والے دن ہر قرابت دا رشتہ تے ہر نسب دا رشتہ منقطع یوم القیامہ قیامت والے دن رشتے ٹوٹ جان گے قرابت دا رشتہ بھی ٹوٹ جائے گا تے نسب دا رشتہ بھی ٹوٹ جائے گا تے میرے پیغمبر فرماتے نے قیامت والے دن میری قرابت دا رشتہ بھی قائم رہے گا تے میرے نسب دا رشتہ بھی قائم رہے گا یعنی نبی پاک نے صلوات و سلام نے رشتے داری دسیے عمر نے اس رشتے داری نو سینے لگایا رخما بینکم رخماؤ بینکم رخماؤ بینکم صحابہ اگلے بیت اندر آپس دیاں محبت آپس دے پیار لو قرآن پاک دی آیت دا اگلے کسے دا ترجمہ کرا تھاکتے نہیں گئے ترجمہ مکمل سنو گے انشاءاللہ اللہ فرماتے نے فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رغماء بینکم رغماء بینکم رغماء بینکم تراکم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماکم فی وجوہہم من اثر السجود فرمایا جدو انہاں نو تسی ویکھو گے رکوع کردے نظر آن گے سجدے کردے نظر آن گے اللہ جی مدن پوری فیصلہ آبادی قبا مسجد اندران والے سوال کر دینے انہاں سجدے کیتے تکا دے واسطے انہاں رکوع کیتے تکا دے واسطے آج دا ذاکر تے ملنگ کہندا ہے انہاں اتوں تو کلمہ پڑھیا سی انہاں لوگاں نو دکھلان واسطے نمازاں پڑھیاں سن مالکا تو دسنا صحابہ نمازاں پڑھیاں تکا دے واسطے صحابہ تلاوتاں کیتیاں تکا دے واسطے رکوع کیتے تکا دے واسطے سجدے کیتے تکا دے واسطے فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا انہاں خار کم کیتا ہے کدی رضا واسطے ہو بولو کدی رضا واسطے اللہ دی رضا واسطے صحابہ دے سجدے کدے واسطے بولو اللہ واسطے ملنگ دی گل سچی یا قرآن دی ذاکر دی گل سچی یا قرآن دی قرآن دی گل سچی ہے تے گل مننی ہے قرآن دی مننی ہے کالے تے کالے دل والے تے کالی زبان والے دی گل کوئی نہیں مننی قرآن بھی سچا تے نبی پاک دا فرمان بھی سچا فرمایا یبتغون فضلا من اللہ کی ورضوانا تے فرمایا انہاں دے چہریاں تو انہاں دیاں پشانیاں تو سجدیاں تے نشان نظر آندے نے اللہ سونیا اور کی دسنا چاہنے فرمایا ذالک مثلکم فی التوراۃ و مثلکم فی الانجیل
انجیل فرمائے ایڈے خوش نصیب نے انہاں دیاں مثالاں تورات دی انجیل دے اندر بیان ہو گئیاں نے امام محمد بن نصر مروزی رحمہ اللہ تعالی فرماندے نے اے جڑا اللہ تعالی نے تورات دی انجیل دے اندر نبی پاک دے صحابہ دا تذکرہ کیتا ہے ہادا نعت و صحاب محمد فی الانجیل اے جڑیاں صحابہ دیاں مثالاں بیان ہوئیاں نے انجیل دے اندر اللہ تعالی نے صحابہ دیاں صفتاں بیان کیتیاں نے اللہ دی کیویں صفتاں بیان کیڑیاں مثالاں بیان کیتیاں سنے اج مثال اللہ دی قسم امام تادا گئے فرمایا ذالک مثلکم فی التوراۃ و مثلکم فی الانجیل کذرین اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار اتھے اللہ تعالی نے صحابہ دی مثال درخت دے نال دتی اتھے اللہ تعالی نے صحابہ دی مثال کھیتی دے پودے دے نال دتی اللہ فرماندے نے انجی جویں زمین دے اندروں جناب کومپل نکل دی ہے پھر آہستہ آہستہ مضبوط ہونی شروع ہو جاندی ہے پھر جناب تنا بن جاندے تے پھر تنا مضبوط ہو جاندے تے جناب فصل پک کے تیار ہو جاندی ہے جدوں جناب فصل پک کے تیار ہو جاندی ہے فرمایا یعجب الزراع یعجب الزراع یعجب الزراع اس فصل نو لگان والا اس پودے دی آبیاری کرن والا اس گلشن نو آباد کرن والا اس چمن دی دیکھ بھال کرن والا جدوں اینو ویندا تے خوش ہوندا ہے اللہ اکبر اللہ تعالی نے صحابہ دی مثال دتی میں تے بخاری پاک دی حدیث پڑھنا چاہواں گا حضرت انس بیان کر دے نے جس دن نبی پاک نے صلوات و سلام اس دنیا تو رحلت فرما گئے نا اللہ اللہ سوار دا دن سی فجر دی نماز دا ٹائم سی تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اما عائشہ دے حجرے تو این کر کے کپڑا سیڑ تے کیتا صحابہ دیاں صفاں بنیاں ہویاں نے ابو بکر مصلی تے نے تے باقی صحابہ صفاں دے اندر کھڑے نے ابو بکر مصلی تے صحابہ پیچھے کھڑے نے علی وی عمر وی پیچھے ہیں عثمان وی میرے پیغمبر دی 23 سالہ محنت دا ثمر نبی پاک نے صلوات و سلام دا لگایا ہویا پودا اسلام دا او شجر اسلام دا او پودا جنہوں نبی پاک نے اپنے جگر دا خون دے کے پالیا اللہ کو اکبر در تینت فرماندے نے نبی پاک نے کپڑا سیڑ دے کیتا نا اس سجیاں کویا گلشن میرے پیغمبر نے ویکھیا نا تے رحمت کائنات فاتا بسما و یدھکا میرے پیغمبر مسکرائے بھی نے تے آپ ہنسے بھی نے اکثر نبی پاک نے صلوات و سلام بس تبسم فرمایا کر دے تھوڑا جا مسکرا دین دے لیکن آج نبی پاک نے اپنے یاران ویکھے ہیں صدیق نو مصلی تے ویکھے ہیں تے باقی نبی پاک تے صحابہ پیچھے کھڑے نے آپ مسکرائے بھی نے تے میرے پیغمبر ہنسے بھی نے یعنی قرآن دی جڑی آیت کہہ رہی ہے سورہ فتح دی یعجب الزراع یعجب الزراع اے جڑا کھیتی نو لگان والا جدوں اے پک کے تیار ہو جاندی ہے تے انہوں ویکھ کے خوش ہوندا ہے میرے پیغمبر اپنا لگایا ہویا پودا ویکھ کے راضی ہوندے پن تے کہ اللہ نے ایک اور بھی گل سنا دتی ہے اے تسی کہندے ہو اسی صحابہ تے منن والے صحابہ دی خاطر اپنیاں جاناں دین واسطے تیار ہاں تے کئی بد نصیب صحابہ دی گستاخی کیوں کر دے نے اے وی اللہ پاک نے اج تو 1450 سال پہلے بیان کر دیتا فرمایا جدوں کھیتی دا مالک نو ویندے او تے خوش ہوندے تے لیغیظ بہم الکفار تے کافر سڑ دے رہندے نے کافر او کافر اس دور دے کافر سڑ دے سن تے اڈ دے وی اے سڑ دے رہن گے صحابہ دے منن والے تذکرے کر دے رہن گے صدیق تو سن والے سڑ دے رہن گے صحابہ دی عظمت دے تذکرے انشاءاللہ
اسی کرتے رہانگے عمر تو جلن والے چلتے رہن گے اسی صحابہ دی عظمت دے ترانے پڑھتے رہانگے عثمان تو سڑن والے سڑتے رہن گے اسی صحابہ دی عظمت دے ترانے لوگاں نو سناندے رہانگے لوگ چل چل کے سڑ سڑ کے سینہ کٹ کٹ کے چہرہ پٹ پٹ کے وال کھچ کھچ کے مر جانگے اے مرن والے سڑن والے سڑ جانگے صحابہ دی عزت عظمت دا جھنڈا لہرامدا رہے گا اور ہر نبی پاک دے صحابہ دا نوکر کہندا رہے گا شک نہ کر صحابہ تے حق چار یار گھر توڑا بھی یہ ہو عقیدہ ذرا سجا چوکے کو سبحان اللہ شک نہ کر صحابتیں حق چار یار گن سونے کملی والد او سونے رشتہ دار گن شک نہ کر صحابتیں حق چار یار گن سونے کملی والد او سونے رشتہ دار گن اے شگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک اے دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن سونے کملی والد او سونے رشتہ دار گن شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والد سونے رشتہ دار گن اگر تواڈا عقیدہ میرے عقیدے نال ملدا ہوئے تے محبت دی پوری گواہی پانی ہے کل صحابہ جنتی گن ساڈا ایمان ہے ہر صحابی نبی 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 دوویں کا چکے گر صحابی نبی او جڑا حق نہیں مندا کہ تینو او دین یقین تے نہیں آیا عثمان دی نشان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا جڑا شان عمر دا منکر گئے او جے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک تاں وات سچ زمین تے نہیں آیا تے اتے او صدیق اکبر گئے لوگو جدی مغرت احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا تے رو دی غشریو خاریو تھی سی جڑا نام صدیق نام صدیق تو سڑیا ساجد حقدار گا جنت دا او جنہیں لڑ صدیق دا پڑیا کل صحابہ جنتی گن ساڑھا ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے مدنی نال ویکھو یارو مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار ہیں اے مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار گن سونے کملی والے دے سونے رشتہ دار گن پڑھو نا محبت نال شک نہ کر صحابت حق چار یار گن حق چار یار دا نعرہ تے تسی لاؤ نا شک نہ کر صحابت شک نہ کر صحابت بولو نہیں تے میں مڈوں تقریر شروع کر لگا شک نہ کر صحابت ڈر گئے ہو تسی شک نہ کر صحابت حق جاریاں محمود نے کیمرہ لایا ایم ایس والا اے تو اڈا پیغام نکاڈ ہو رہے ہیں دنیا تے جانے گواہی پاؤ پوری گواہی پاؤ شک نہ کر صحابت ایک اللہ وابیاں دا مسئلہ نہیں دیوبندیاں دا بھی مسئلہ ہے بریلویاں دا بھی مسئلہ ہے ہر ایک لے حدیث اہل سنت دا مسئلہ ہے شک نہ کر صحابت
ماشاءاللہ اللہ تواڈی محبت قبول فرمائے شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والد اے سونے رشتہ دار رکماؤ بینکم پڑھ درا قرآن وچ ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ تے مثال نال مصطفیٰ دے گئے گزارے ہیں اوے تے مثال نال مصطفیٰ دے گئے گزار گن سونے کملی والد و سونے رشتہ دار گن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذلک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآثره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما صدقے جاواں اینے نبی پاک دے صحابہ اللہ صحابہ دی سچی محبت نصیب فرمائے اللہ صحابہ نال سچا پیار نصیب فرمائے انشاءاللہ دنیا تے صحابہ دی نوکری قیامت والے دن کم آئے گی نبی پاک نے فرمایا فَإِنَّكَ مَا مَنْ أَحْبَبْتَ دنیا تے جدنال پیار ہوئے گا جنت وچ اللہ دا ساتھ عطا کر دے گا ساڑیاں محبتاں صحابہ نال ساڑیاں محبتاں اہل بیت نال وہ بندہ بے ایمان ہے جس دل دے اندر صحابہ اہل بیت دا احترام نہیں صحابہ اہل بیت دی محبت نہیں اللہ صحابہ اہل بیت دا سچا پیار نصیب فرمائے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرمائے محترم بھائی طیب طاہر صاحب اللہ تعالیٰ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے بھائی فیصل طیب صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمائے دیگر جتنے احباب محترم پیارے بھائی امین انصاری صاحب کچھ دنہ تو کافی بیمار نے انہاں واسطے خصوصی دعا کرنی اللہ تعالیٰ نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اس مسجد دے جتنے بھی نمازی فوت ہو گئے اللہ تعالیٰ سب دی مغفرت فرمائے حاجی عزیز الرحمن صاحب اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے دیگر احباب بابا جی یاسین صاحب اللہ انہاں دی بھی محنت قبول فرمائے دیگر احباب جنہاں بڑا کچھ سناتا ہے تو جیندیاں دے دکھ منڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے تو جیندیاں دے ادھر آؤ قریب آؤ ادھر بڑی شکر ادھر آؤ پیار اللہ زندگی کرے تو جیندیاں دے دکھ منڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے اور جتھے تیر وجن تقدیراں دے ڈتو ساواں دی ڈوری ٹوٹ جانی اس جگ دی کہانی مک جانی تیرا سب کچھ ایتھے رہ جانا نہیں جانا نال جگیرانے تو جیندیاں دے
दुख वंडिया कर, नहीं हसना पिछों तस्वीरां ने। कख उड़दे लखां पत्तियां दे है फेर गनेर सवेरे दा, ए आंदी दिसदी सबना नू बन जांदी कां बनेरे दा। ते मालिक कबरी दा सौंदे ने डर लगदा वसदे डेरे दा, उत्थे तदबीरां दे चारे नहीं चलदे दिते तीर वजे तकदीरां दा। ते काफ कखां दियां कुलियां रहन खुलियां, चूने गच गवेलियां टहंदियां ने। दिन औखे सौखे लंघ जांदे गल्लां याद सजणा दियां रहिंदियां ने। ते जदों मौत ने आके पाए फेरे मेहंदियां कत्थां ते लगियां रहिंदियां ने। वारिस शाह मापिओ तो याद आंदे जदों गल मुसीबतां पैंदियां ने। तू जींदियां दे दुख वंडिया कर, नहीं हसना पिछों तस्वीरां ने। बेबंदे दी जिंदगी वांग डोरा पेचा मौत दा लगिया टुट जानी। रोंदे रहना सजना बेलियां ने ए शक्ल नमाणी छुप जानी। ते लख गोना नाट दे टेर पावे चोग किस्से दी पंछियां चुग जानी। ओ जदों जिंदगी दी पैनी है शाम वीरा, आस वापस आउण दी मुक जानी। ते जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे, अज उन्हां वी बादियां खारियां ने। ओ जेड़े दीद नू तरसदे दिन राती, अज उन्हां वी बारियां मारियां ने। ते जदों चमन विच खदा ने वाल खोले, पंछी उड़ गए मारी उडारियां ने। मुहम्मद बूटिया मतलबी जग सारा, कल्ले अल्लाह दियां सच्चियां यारियां ने। तू जींदियां दे दुख वंडिया कर, नहीं हसना पिछों तस्वीरां ने। जदों सावां दी टोरी टुट जानी, इस जग दी कहानी मुक जानी। तेरा सब कुछ इत्थे रह जाना, रोंदे रहना सजना वीरां ने। तू जींदियां दे दुख वंडिया कर, नहीं हसना पिछों। अल्लाह ताला सानू अपनी आखरत दी फिक्र करम दी तौफीक अता फरमाए, नफरतां खत्म करम दी तौफीक अता फरमाए, आपस दे अंदर रल मिल के मुहब्बत नाल प्यार नाल रहन दी तौफीक अता फरमाए। मोहतरम भाई राणा मुजाहिद साहब, अल्लाह इन्हां नूं सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। जितने भी अहबाब आए अल्लाह साहब ते अपनी खास रहमतां फरमाए। बिलखसूस भाई आमर साहब दे बेटे वास्ते दुआ करनी, अल्लाह उनकी जिंदगी दराज फरमाए, दीन दा खादम बढ़ाए। और इन्हां दे बड़े भाई भाई अमीन साहब, अल्लाह उन्होंने शिफाए कामिला अता फरमाए। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन, वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद व बारिक व सल्लिम वसल्लि अलैहि। अल्लाहुम्मा अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम, अलिफ लाम मीम, अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम, या हय्यु या क़य्यूम बिरहमतिका नस्तगीस। या अल्लाह साडे सारे दे छोटे बड़े सगीरा कबीरा गुनाह माफ फरमा। या अल्लाह साडियां गलतियां कुताइयां तो दरगुजर फरमा। या अल्लाह साडे बीमारां नूं शिफा अता फरमा। या अल्लाह इस मस्जिद दे जितने भी नमाजी फौत हो गए, अल्लाह सब दियां कब्रां जन्नत दे बाग बना। हाजी मोहम्मद तैयब साहब, हाजी मोहम्मद सिद्दीक गोगा साहब, दीगर जितने भी अल्लाह तेरे बंदे बंदियां इस दुनिया तो चले गए, मालिका मैं सारे दे नां नहीं लै सकदा। या अल्लाह जिन्ने भी तेरे बंदे इस मस्जिद दे नमाजी इस दुनिया तो चले गए, सब दियां कब्रां जन्नत दे बाग बना। या अल्लाह जेड़े जिंदा ने इन्हां दियां जिंदगियां दराज फरमा, अपने घरां दियां खुशियां बहारां नसीब फरमा, औलादां दियां खुशियां नसीब फरमा। मेरा बेटा फिदाउर रहमान है, अल्लाह इस बेटे नूं दीन दा खादम बड़ा,
وقت دا امام بنا یا اللہ سب دیاں اولاداں نیک بنا پن وقت دے نمازی بنا عامر بھائی دے بیٹے نو اللہ حافظ قرآن بنا اللہ دین دا عالم بنا یا اللہ وقت دا محدث بنا بھائی عبدالحفیظ صاحب اسی طرح دیگر انہاں دے برادران اللہ سب دے رزق مال جان اندر برکتہ رحمتاں دا نزول فرما عامر بھائی دی والدہ محترمہ اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا یا اللہ آج دی گفتگو دے اندر جو بھی میں طالب علم نے سبق سنا ہے جو اچھا ہویا تیری رحمت نال ہویا ہے جو کمی کوتاہی ہوئی ہے ساڑی طرف ہوئی ہے یا اللہ درگزر فرما کے حاضری قبول فرما کے ساڑے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا زندگی شان والی موت ایمان والی نصیب فرما یا اللہ مرم تو پہلا پڑے کر بیت اللہ دا حج نصیب فرما مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وسلی علیہ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک